أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تو صحیح تشریف رکھو معززین علاقہ دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں اج دی ساری حاضری سارے محترم بھائی غلام عباس صاحب دی محبت دا نتیجہ ہے علم و عمل حسن بیان اور تقوی ہر لحاظ نال میں گناہگار تو بہت ہی بہتر جلیل القدر علماء کرام تواڈے سامنے قرآن و سنت دے موتی پیش فرما گئے خصوصاً تواڈے علاقے دی جانی پہچانی شخصیت فصیح اللسان بے فضل المنان برادر مکرم حضرت مولانا اللہ دتا شاکر صاحب زیدہ مجدہ ہو جو جواہر پارے تورے سامنے پیش فرمائن اللہ سارے علماء کرام دی حضرت شاکر صاحب دی گفتگو فرماونا تو سا دوستان دا سننا قبول فرماوے بھائی ظفر صاحب دی شادی بھی ہوئی ہے انہاں واسطے بھی میں گناہگار دعا گوہاں کہ اللہ انہوں نرینہ صالح اولاد نال مالا مال کرے قرآن مجید دی ایک مختصر جئی سورت الکوثر دی تلاوت دا اللہ نے شرف نصیب فرمایا ہے تقریباً ہر مسلمان نو یہ چھوٹی سورت یاد ہے سارے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان صاحب رحمت اللہ علیہ مفتی صاحب سٹیج تے آؤ گیا حضرت مولانا غلام اللہ خان صاحب رحمت اللہ علیہ دورہ تفسیر دے اندر سبق پڑھیں دے ہوئے ارشاد فرمینے ہاں کہ اس سورت الکوثر دیاں ترے ایتاں ہنتی اللہ گلنا بھی بیچ ترے بیان کی تھی پہلی آیت مبارکہ وچے مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لوچی آیت مبارکہ وچے پروگرام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم
اور تیسری آیت مبارکہ وچے انجام دشمنان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور سائیں دا مقام کیا ہے، آپ دا پروگرام کیا ہے، آپ دے دشمنہ دا انجام کیا ہے۔ اے ترے مضمون انہا ترے ایتاں وچ رب العالمین نے بیان فرمایا ہے۔ میں سب تو پہلے تو یہ عرض کرنا ہے کہ یہ سورت نازل کیوں ہوئی ہے۔ سب تو پہلے اس سوال کا جواب احباب سمجھو، اس تو بعد سورت نو سمجھنا بڑا آسان ہوئے سی انشاءاللہ۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ دو زیارت کرو، یہ حوالہ ہے۔ ترے چیزیں ایسی کائنات وچ جنہ دا ویکھنا بھی عبادت شریعت، بیت اللہ شریف دی زیارت کرنا بھی عبادت، ان آنکھیاں نال پیار دی نظر نال والدین نو ویکھنا بھی عبادت، تے نمبر 3 ان آنکھیاں نال اللہ کریم دے قرآن دا دیدار کرنا بھی عبادت۔ علماء کرام لکھا ان 3 چیزاں نو ویکھنا عبادت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی 53 سال دی زندگی مکہ مکرمہ دی، 10 سال دی زندگی مدینہ طیبہ دی، پہلی شادی آپ صلی اللہ علیہ وسلم دی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نال ہوئیے۔ اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم تو عمری چو وڈی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ وچوں 4 بیٹیاں بھی حضور نو عطا کی تیاں، 2 بیٹے بھی اللہ کریم نے عطا کی تے۔ وڈی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ تیری حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ نے نکاح بھی چاہی، دوئی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، تیسری بیٹی ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، یک کے بعد دیگرے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح بھی چاہیاں۔ بیٹا آرام کر باؤ نا، مہربانی کرو۔ چوتھی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح بھی چاہیاں۔ 4 بیٹیاں حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ وچوں، 2 بیٹے بھی اللہ دیتے حضرت خدیجہ وچوں۔ وڈے دنا حضرت قاسم، چھوٹے دنا جناب عبداللہ، جس نو طاہر تے طیب سڑے دے ہوندن۔ بیٹیاں ولیاں ہویاں، جوان ہویاں، گھر بار ولیاں ہویاں، تے بیٹے آم صلی اللہ علیہ وسلم دے بچپن دے اندر فوت ہو گئے۔ جس ویلے وڈے حضرت قاسم تو بعد دوجھا بیٹا جناب عبداللہ بھی فوت ہوئے، دشمنہ نے تاڑی مار دیتی، آکھن لگیا صلی اللہ علیہ وسلم دی کوئی نرینہ اولاد نہیں رہی، آمنہ دلال دا نام و نشان مٹ ونجڑا ہے۔ یہ تا اللہ کریم دی مرضی ہے، اولاد دیوے نہ دیوے، پتر دیوے تھیاں دیوے، اللہ دی مرضی جوڑے ملا ملا کے دیوے، اللہ دی اپنی مرضی دیون تو بعد واپس جو گھنے اللہ تو پچھنا لا پیدا ہی نہیں ہویا۔ قرآن پاک دے لفظہن لا يسأل
میں اللہ کریم جرا کم بھی کراں میں اللہ تو کوئی بھی نہیں پوچھ سکدا میں اللہ ہر کہیں تو پوچھ سکدا یہ میرے سامنے 5 سپارہ دوستاں حوالہ قرآن پاک دا بھی کہنا ہونا تے سورت نا سورت حامی مشہورہ فرمایا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ آیت نمبر 49 سورت حامی مشہورہ 25واں پارہ آسمان دی اور زمین دی بادشاہی دا مالک صرف اللہ ہے فرمایا نمونہ سنو میری طاقت اختیارات دا اللہ کریم پیدا کرے دا ہے جی میں اللہ کریم دی اپنی مرضی آوے اللہ کہدا پابند نہیں مرضی بڑھونے یہاں بولے میں یشاء اناسا اللہ جرے بندے نو چاوے دھیاں ہی دھیاں چلے وے تے جیندے واسطے مرضی بڑھونے ویہاں بولے میں یشاء سکور چاوے پتری پتر ڈے چاہ اللہ کریم نے پترہ دا ذکر بعد وچ کیتا ہے دھیاں دا ذکر پہلے کیتا ہے مفسرین کرام رحمہ اللہ نے لکھا ہے شادی تو بعد جرے بندے دی پہلی بیٹی پیدا تھئیے بیٹی بندے واسطے خوش قسمتی دی نشانی ہے بیٹی دا ذکر پہلے خوش نصیبی ہے مرضی بڑھونے سے او یزوجہم ذکرانا اناسا چاہے تا دھیاں تے پترہ دے جوڑے بڑا بڑا کی دیتی آئے تے مرضی بڑھونے سے وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا چاہے تا پانچ تے بے اولاد چا بڑھاوے نہ پتر دے وے نہ دھی دے وے اللہ تو پچھن والا پیدا ہی نہیں ہویا کائناتی آپ صلی اللہ علیہ وسلم دی عمر تو بڑی حضرت خدیجہ پہلی گھر والی اللہ 4 بیٹیاں دے 2 بیٹے دے چھوڑے اللہ کریم نہیں دے ونتے آیا آپ دی ساری گھر والیاں وچوں کواری صرف حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آئی جن دے نال آپ صلی اللہ علیہ وسلم نے نکاح ہویا باقی ساری گھر والیاں یا طلاق یافتہ ہن یا بیوہ ہن اللہ دے ونتے آئے 4 بیٹیاں 2 بیٹے حضرت خدیجہ وچوں دے چھوڑے اللہ نہیں دے ونتے آیا کواری پاک دا حضرت عائشہ نال نکاح تھی ہے حضرت عائشہ حسرت بھی کریں دی رہی ہے کاش میری جھولی اولاد نہ لبا تھی ونیہا اللہ کریم نے حضرت عائشہ نو اولاد علی نعمت محروم رکھے دوستو جھگڑا ختم تھی گئے اللہ دی ساری مخلوق وچوں آپ صلی اللہ علیہ وسلم دی شان اللہ تو گھٹے ساری مخلوق تو وقت ہے لیکن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم بھی اللہ دی طاقتہ دے مالک نانا آمی اللہ دی اختیارات دے مالک نانا اولاد دے مرد اختیار صرف اللہ کریم دے کولے قرآن پاک دے لفظ میں بھی کھا چھوڑے نا اللہ تو بغیر کوئی اولاد دے خزانہ دا مالکوں دا کائنات وچ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دی گود تے جھولی اولاد تو خالی نہ روڑنے منہا کون ساتھی قرآن منن اللہ اچھا اللہ دا نا چیسی میں دے واسطے دعا کران اولاد خزانہ دا مالک صرف کونے نہیں قرآن منن اللہ اچھا اکسن کونے یہ میرا فیصلہ ہے یہ میرا فیصلہ ہے قرآن کھولی بیٹھا اللہ دا فیصلہ وہ سریکی دا شیر سنے نا ہونا دوستانوں
جنہ دوستاں سنائے ودیا دہانی کرے کتیاں نو بچے کون ہے دا جری ٹر دی ہے لا کے قطاراں چھوٹے چھوٹے کنگرے سے دیں دے کتورے ماشاءاللہ دیکھو نا بولی میں کوئی سکھاوا پڑی کتورے چھوٹے چھوٹے کتورے پچھویں دے پین کتیاں نو بچے کون ہے دیندہ جری ٹر دی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا ڈیوا بالے بچے مل گئے بے شماراں دیسی مرغی ہے ساری گھارا لی انڈے تلے رکھے ہوئے اکی دیوارا توڑی انڈا تے بیٹھی ہوئی ہے گرمی میں جھاڑ ساوانے تے جس ویلے مرغی نو چاہ کے زبردستی بار گھناؤ بھوک مروے سے دانے کھا روٹی دا لکمہ کھا جلدی جلدی خوراک کھا کے بھج کے بد انڈا تے بن کے بہ گئیے نیڑے ویندے اٹھوں کے مرے دیئے چنجا مرے دیئے مرغی سبق رہ دی پئیے بندہ اکی دیوارا توڑی انڈا دے ہوتے اللہ نال معاہدہ کر کے بیٹھی ہوئیاں جتنے توڑی رب العالمین انڈا وچوں میرے بچے پیدا نہ کرے سی میں اللہ دا دروازہ نہیں چھوڑنا انسان نہیں سوچا مرغی نہ پیر دا ڈیوا بالے بچے مل گئے بے شمارا مچھیاں نو بچے کون ہے دیندہ بچے جڑ جڑ کرن بہارا حیوان تا منگ دے رب تو خاکی تو تا در در کرے میں پکارا انسان نہیں سوچا اللہ دھیاں دے وے پتر دے وے جوڑے دے وے نہ دے وے پانچ دے بے اولاد چا بناوے تے مرضیہ میں نیوڑ تو بعد واپس لے لوے کون ذات جری اللہ کریم تو پج سکے آپ صلی اللہ علیہ وسلم دے دونوں بیٹے فوت ہو گئے مکہ شریف وچ دشمنہ کھن لگے آپ صلی اللہ علیہ وسلم دا نا نشان مٹ ونجڑے کیونکہ دھیاں تا پرایا مال ہونی ایک دیواری ننو والد نے اپنے گھر بھی چھٹور نہ ہو دے شادی تو بعد انسان دا ناتا چل دے نرینا اولاد سر دے ہوتے پتر اپنے والدین دا نا زندہ رکھ دے انہیں نا آپ صلی اللہ علیہ وسلم دا نام و نشان باقی نہیں رونا اے میرے سامنے 14واں سپارہ سورت دا نام سورت الحجر فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ یزیق صدرک بما یکون آیت نمبر 97 سورت الحجر 14واں پارا میرے محبوب دشمن جنیاں گلنا کرے دے پین توڑا نا نشان مٹ ونجڑے میلہ نو چنگی طرح دے پتہ ہے توڑا سینہ تنگ تھی دا پیے دشمن دیاں گلنا سن کے لیکن جواب توڑے ذمہ نہیں میلہ ارشد جواب نازل کرے دا پیاں آیا جواب فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ میرے محبوب صلی اللہ علیہ وسلم توڑا نا نشان کوئی بھی نہیں مٹا سکتا میں اللہ تنہوں کوثر عطا کر چھوڑے بس یہ گل ہم سمجھڑیے جہندے کل کوثر علی دولت نعمت موجود ہوئے انہاں نا ہمیشہ ہمیشہ باقی رونے کوثر اے جنت دے اندر اللہ نے چشمہ بنایا ہے فرق سنے سارے ساتھی کوثر اللہ نے جنت دے اندر چشمہ بنایا ہے اون جنت آلے کوثر وچوں ہی کھالا دا پیاؤ سی قیامت میدان وچ ایتا ہوستے چشمہ بن ونجڑے ای قیامت آلے دنا حوض کوثرے جنت آلہ چشمہ کوثرے تے قیامت میدان آلہ چشمہ اس وچوں پانیاں دا پیاؤ سی کیویں آسی سارے عقل جنگل بھاوے آوے تے بھاوے نہیں آمنہ دلالوں نے سچ فرمایا جنت ساتھ آسمانہ تو بھی اتے ہے اے میرے سامنے 27 پارہ سورت النجم فرمایا
सिदरत मुंतहा इंदहा जन्नतुल मावा। ये आयत नंबर 14 ते 15 मेरे सामने है। हवाला जन्नत सिदरतुल मुंतहा दे नाले जमीन तो लेके पहले आसमान तक 500 साल का सफर बनता है। दूजा आसमान वध 500 साल, तीजा वध 500 साल, 3500 साल ते जन्नत 7 आसमान तो उत्ते है सिदरतुल मुंतहा दे नाल। उस 3500 साल दे सफर तो भी ज्यादा उच्ची जन्नत, उस विचों खाला दा पियो सी, एक नाला दा पियो सी, एक चश्मा दा पियो सी। जरा क़यामत दे मैदान दे हौद ही चावना है, इंदा ना हौद कौसर है। हुण 3500 साल तो ज्यादा सफर पानी किवें जन्नत जो आदा पियो सी। आमना दे लाल सच फरमाए किवें आसी वल्लाहु आलम। साडा ईमान है। खाला सडेंदे हो ना? जी जी खाला। मैं हाँ शाके सब शहरी बंदा, ए देहाती ला तुसा सिखावने ना। मैं तो जम्मा जाया शहरी चाह। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं हौद कौसर एक क़यामत मैदान दा चश्मा, इदा पानी अबरद मिन सल्ज बर्फ तो ज्यादा ठंडा, माखी तो ज्यादा मिठा, दूध तो ज्यादा चिट्टा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए क़यामत दा दिन 50,000 साल दे बराबर जेरे मेरे प्यासे उम्मती ने हौदे कौसर दे एक प्याला भी मेरे हाथ मुबारक जो पी खिदा। ला यस्मउ अबदा औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। हौदे कौसर दे एक प्याला हुजूर सही दे हाथ भी जो नसीब थी गया। 50,000 साल दी निहार हौदे कौसर दा एक जाम पीवन तो बाद जन्नत दे दाखिल होवन तक उस बंदे नू प्यास ते तस्सा दोबारा नहीं लगना। वक्त पे देगा तशना लबों को, प्यासियां नू वक्त पे देगा, वक्त पे देगा तशना लबों को। सागर कौसर भी वही साकी, वक्त पे देगा तशना लबों को। सागर कौसर भी वही साकी जिसने पिलाया है उन्हें ज़मज़म सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। अर्श बरी से फर्श ज़मीन तक, फर्श ज़मीन से अर्श बरी तक खलखला बरपा है यही पैहम सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। जीत गए इस्लाम के गाजी, हर गई आखिर कुफ्र की बाजी। जीत गए इस्लाम के गाजी, हर गई आखिर कुफ्र की बाजी। झुक न सका तौहीद का परचम सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं दिहाड़े क़यामत दे हजरत आदम अलैहिस्सलाम तो लेके क़यामत तक आने वाले जितने भी इंसान ही ना सारा दियां 120 सफा लगड़ियां। सफा बड़ियां खलोतियां 120। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए 120 इंसान दी सफा विचों 80 सफ कले मैं आमना दिलाल दी उम्मत होनी है। दुश्मन आखन लगे नामो निशान इदा मिट वजना है। सबक भूल तो नहीं गया, नामो निशान मिटवना पुत्र जो फौत थी गए ना ते जेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ना चावण वाली उम्मत दियां 80 सफा दिहाड़े क़यामत दे होवन महबूब दा ना कौन मिटा सकदा है। ननु मुगलत है दुश्मनां नू ना मिट वैसी 80 सफा खाली ना चावण वाले उम्मत दियां उंदा ना कोई मिटा सकदा है।
تے بھی مسئلہ نال سنائی ونجا آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے کچھ بندے حوض کوثر تو آمن لگسن پانی پیون واسطے فرشتے انہوں تھکے دے دیں گے پیچھو دے ہٹے سن آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے میں اکثر اسے ہابی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آمن دیو فرشتو کیوں انہوں دھکے دے دے کی ہٹے دے پیو میں آمن دلال صلی اللہ علیہ وسلم ہو دے کو سردہ جام پلاما ہٹ ونجو نا نیڑے انہوں آمن دیو تے فرشتہ جواب دے مڑے حضرت انکا لا تدری ما احدثو بعدک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم حضرت تو سادہ دنیا تو ٹور گئے تو آڑے دنیا دے ٹورن تو بعد انہا تو آڑے دینی چھ نوے نوے کم کڑھے ہانا نویاں نویاں رسمان نوے نوے رواج نویاں نویاں بلتاں اللہ دے محموم تو آڑے دینوں تبدیل کرنا لے بندے ہینا جیری گال تو سنائی فرمائی جیرا کم تو سنائی کیتا انہا نوے نوے دینی کم کڑھے ہانا سوال سمجھ کے اے بدتی لوگ ہینا تائیں ہاں دے کوثر دے نیڑے سنیا ملنے دے پہ اچھا آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن میں اکساں سوکن لمن غیر بادی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ہٹاؤ انہوں دور کرو انہوں جنہ میرے بعد میرے دین نو تبدیل کیتا میں آمنہ دلال انہا بدتیاں نو ہو دے کوثر دا پیالہ پلاونے ہی نہ چاندہ اور میں سبق روک چھوڑے دوبارہ میں لفظ پڑھتا ہوں انکا لا تدری ما حدثو بعدک ساتھی میں روک ہے کوئی زندگی دا پتہ نہیں 3 سال دا وقفہ آگیا میری پابندی اللہ بات کی پتہ میری زندگی وفا نہ کرے حضرت توانوں پتہ نہیں توارے بعد نہ کرے نوے نوے دینی کم کٹھن توانوں پتہ نہیں اے جری گل چل دی پئی ہے دنیا وچ کہ امت دے بندے جیرا بھی نیک عمل کرے دن امت دے اعمال آپ صلی اللہ علیہ وسلم تے پیش تھی دن لوگاں عقیدہ بنایا ہوئے ہے نا میرے بھائی اگر امت دے اعمال آپ صلی اللہ علیہ وسلم دے پیش تھی دے ہوں دے آپ نو پتہ ہوئے آئے بدتی ہن نوے کم کڑھنا لے آمنہ دلال فرشتہ نو کدائی بھی نہ فرماویں آمن دے ہو میں ہو دے کوثر دا پیالہ پلاواں میرے دوستاں کو کوئی گل بیٹا بہ ونجو نا مہربانی کرو جوش دی نظر تا نہیں ہو گئی میری گل کو دوستاں نو میرا درد دل سمجھ آیا ہے میں حوالہ ہی قرآن دا کھولنا ہی کھول گل سنو پہلے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جی حضرت بلال کیرا عمل کرے نہ انہیں اللہ نے میں نو جنتی سیر کرائیے تے میں نو اپنے اگوں کہ بندے دے ٹوڑ دی آواز آئیے جتیاں دی آواز ہے قدمہ دی آواز ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فرشتو ہے میرے اگوں دی آواز آنی پہیے قدمہ تے جتیاں دی فرشتان کی دی حضرت توڑا غلام توڑا خادم تے نوکر حضرت بلال ٹوڑدہ زمین تے پیے جتیاں دی آواز بہشتے برینی چاندی پئیے ایمیں تا مقام نہیں مل گیا ساگو دا مفتی دین ملے نا قرآن کلمہ قدر تا نہیں کمتر مرہون نے آکے لہو مکے دے بازاران دے وچ چلداریا کہندا لہو مکے دے بازاران دے وچ چلداریا کہندا
اتے پکھ دے انگاراں تے بدن جلداریا کہندا کیڑا صدمہ بڑا سہی تے جو نہیں چاہیا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں کھلیاں تے بھٹکاں نو راہ لایا صحابہ نے یہ مقام مل گیا ہے حضرت بلال ٹردہ زمین تے آواز جتیاں تے قدمہ دی بہشتے بری نیچان دی پئیے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت بلال کیرا عمل کرے نہ انہیں تیرے قدمہ تے جتیاں دی آواز میں بہشتے بری نی سن کے آیا اے وفات تو بات دی گل نہیں حضور سیدی زندگی مبارک دی گل لے وفات دی نا زندگی دی گل ہے یہ زندگی مبارک ویچ جھگڑے چھوڑو ساتھی یہ زندگی مبارک ویچ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے عمل آپ صلی اللہ علیہ وسلم دے پیچ تھی دے ہوں دے تو حضرت بلال کل پچھڑ دی کیری ضرورت آئی کیرا عمل کرے نہ انہیں جواب حضرت بلال دا سنے نا پہلے حوالہ بھی کھاؤں اے میرے سامنے 12واں پارہ سورت نائے سورت ہود فرمایا وَلِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَيْهِ يُرْجَعُ الْأَمْرُ كُلُّهُ آیت نمبر 153 اے آخری آیت ہے سورت ہود 12ویں پارے دی آسمان و زمین دے غیب دا مالک بھی صرف اللہ ہے تے سارے معاملات تے سارے اعمال اللہ دے دربار پیش تھینن اللہ دنا کون ساتھی اچھا جیسی ان دے واسطے دعا منگا اللہ تو سارے اعمال کہندی بارگاہ پیش تھینن ہاتھ کھڑا کرو کہندی بارگاہ پیش تھینن میرا سوال تو جواب فرشتے لکھ دے پین اللہ نہاڑے قیامت بخشش کا ذریعہ بناوے آمین آخو حضرت بلال رضی اللہ تعالیٰ عرض کی دی حضرت اور تا کوئی عمل نہیں جر ویلے وضو ترٹ ونجے تازہ وضو کر کے دو یا 4 رکعت تحیت الوضو دیاں نفلیاں پڑھ گھننا ہونا شہدیہ وجہ اللہ کریم نے میرے جتیاں تے قدمہ دی آواز جنتی تنو سنا دیتی ہے آؤ سبق تجرہ سبق سنا رہے ہم انکا لا تدری مہادسو بادکا حضرت سینن ہودے کو سردے نیڑے آمن نہیں دے بڑا کیوں اے بدتی لوگ ہی نا توڑے باتی نیچ نوے کم کٹھے آنے توانو پتہ نہیں توانو پتہ نہیں امت دے عمال حضور سائیں تے پیش تھی نے حضور کیوں فرماوے نا آمن دے ہودے کو سردہ پیالہ پلاواں اللہ دنا وقت چاچا وچا سارے بزرگ میں منت کرے نا سارے عمال کہہ دو پیش تھی نے اللہ تے کوئی بندہ آنکھے یہ دین اج میں نما کم کٹھا کیرا ہر جے کیا تھی ونجڑے حضرت علی رضی اللہ تعالیٰ پہنچے عیدگاہ وچ عید والا دن نے ایک بندہ عید دی نماز تو پہلے عیدگاہ وچ نفلی نماز پڑھنا کھلوتا آئی جڑے بندے نے سلام پھیرے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمایا کہ پیا کرے نے حضرت میں جلدی آونا عیدگاہ وچ میں کہ چلو 2-4 رکعت نفلیاں پڑھ گھنا میں نو ثواب تھی سی اور کیری شے نفلی نماز وچ قیامے رکوعے سجدے ہن اتحیات سبحانک اللہم ہے الحمد شریف سورتاں ہن سبحان ربی العظیم سبحان ربی الاعلی اتحیات درود شریف یہ شے نفلی نماز وچ حضرت میں نو ثواب تھی سی تا نفلی نماز میں شروع کی تھی حضرت علی رضی اللہ تعالیٰ فرمایا اس نفلی نماز دا تینو ثواب نہیں ہونا الٹا گناہ تے عذاب ہونا ہے حق
رکب کرے گیا بندہ سجدہ کران تے عذاب قیام کرا عذاب رکوع کرا عذاب سبحانک اللہم پڑھا تا گناہ تے عذاب الحمد شریف پڑھا سبحان ربی العظیم سبحان ربی اللہ التحیات اللہم صلی اللہ درو شریف گناہ تے عذاب حضرت کیوں حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا اس واسطے تینوں نفلی نماز گناہ تے عذاب تھی مڑے اس واسطے جو عیدگاہ وچ عید کی نماز تو پہلے نفلی نماز پڑھنا آمنہ دے لال دا طریقہ نہیں اساں کنا آس پاس سوچے ماحولی اساں کہرے نوے نوے طریقے کڑھی کھلوتے ہیں دکھ لگ دے بندہ کیرا کیرا درد دل بیان کرے جیرا کم حضور سہیں ثواب سمجھ کے نہیں کیتا صحابہ نے ثواب سمجھ کے نہیں کیتا اساں کریں دے پہ میرا بھائی او ثواب نہیں او گناہ تے عذاب دا باعث ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ جیرے حبیب صلی اللہ علیہ وسلم دی نا چاون والی امتیاں اسی صفحوں میں اور رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دا نا کون مٹا سکدے تے نمبر 2 سارے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ فرمینے آنا حوض کوثر تا نصیب تھی منے قیامت میدان وچ کوثر جنت دی نہرے قیامت بعد دا معاملہ ہے دنیا دا کوثر قرآن ہے سبحان اللہ کوثر مبالغے دا سیغہ ہے مانا خیر کثیر جس وچ بہت زیادہ خیر ہوئے بہت زیادہ برکت ہوئے بہت زیادہ رحمت ہوئے بہت زیادہ بھلائی ہوئے قرآن بھی کوثر ہے اس وچ نری رحمتی رحمت ہے خیری خیر بھلائی ہی بھلائی ہے یہ دنیا دا کوثر قرآن ہے یہ بندے دنیا وچ قرآن کوثر دا پانی پیتے ہیں اس نو ڈھاڑے قیامت دے حوض کوثر دا پیالہ نصیب تھی سی تے جیرے بندے دنیا وچ قرآن پاک علیہ کوثر دا پانی نہیں پیتا اس نو ڈھاڑے قیامت دے حوض کوثر دا پیالہ نصیب ہی نہیں تھی بنا ان قرآن علیہ کوثر دا پانی پیمن دا کیا مانا عقیدہ بناوے تو قرآن دے مطابق نظریہ رکھے تو قرآن دے مطابق ایمان و یقین بندہ بناوے اللہ کریم دے قرآن دے مطابق انسان دا عمل ہوئے اللہ کریم دے قرآن دے حکم دے تحت عقیدہ عمل قرآن پاک دے مطابق بنائے قرآن علیہ کوثر دا پانی پی گھدے اس نو ڈھاڑے قیامت دے حوض کوثر دا پیالہ نصیب تھی سی جنت دے اندر کوثر علی نہر دا پانی بھی نصیب تھی سی تے قرآن علیہ کوثر جو پانی نہیں پیتا ان مثال سنا اے میرے سامنے یارواں پر تے سورت دنا سورت یونس حوالہ بھی کھے بھی صحیح تنگے ثواب ہوئے اے آیت نمبر 106 فرمایا وَلَا تَدُو مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ ان تو سا دوست ریکھڑ ہاں نہ تا کرو چاہ قرآن علیہ کوثر جو پانی پیمنا چاہیے دے کہ نہیں ڈھلا ڈھلا جواب ہے تو انہوں شک کے قرآن علیہ کوثر اللہ پانی پیمنا چاہیے دے کہ نہیں اللہ تاکہ امین اکھے سنو ہو دے کورسا تا جامی نصیب کر چھوڑے قرآن علیہ کوثر دا کیویں پانی پیمنے عقیدہ نظریہ قرآن علیہ بناونے عمل ایمان و یقین قرآن علیہ بناونے قرآن پاک اکھے وَلَا تَدُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ اللہ تو بغیر انہ دی غیبانہ پکار نہ کریں یہ نفع نقصان دے مالک نہیں اللہ آؤکھ آ گئیے مصیبت پریشانی آ گئیے دکھ آ گئیے پریشانیاں دے کھمڑ گھیر دے اندر میں پھس گیا ان میں
کیا کراں؟ اے میرے سامنے رب العالمین دی لا ریب کتاب، فرمایا فَادْعُوهُ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ آیت نمبر 65 سورۃ حمیم المومن 24واں پارہ میرے سامنے۔ مصیبت دے پریشانیاں دی چکی تلے بندہ پس گئی ہے، قرآن دے کوثر دا پانی یہ ہے، اس ویلے غیبانہ پکار کرنی ہے، صرف اللہ کریم دی کرنی ہے۔ صحابہ کی میں پانی پیتا قرآن علیہ کوثر دا؟ او سنو، مکہ مکرمہ وچوں 85 کلومیٹر سفر طائف دا، آپ صلی اللہ علیہ وسلم دے بڑے نام ور جلیل القدر صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ طائف چو مکہ شریف آمن لگے۔ ایک خچر دے مالک نال گل کیتی نے، کرایہ چاہن مینوں مکہ شریف چھوڑا۔ ٹھیک ہے جی، کرایہ مک گیا ہے، حضرت زید خچر دے سوار ہوئے، مالک بھی نال نال سفر کرے دے جس ویلے جنگل دے علاقے پہنچے، خچر دے مالک نے تلوار چکڑھیے، میں تلوار دے وار نال تیرے ٹکڑے کرے نا۔ حضرت زید پریشان ہو گئے، میرا قصور، میری کوئی غلطی؟ خچر مالک آنکھن لگا میں ڈاکواں، آس پاس ویکھ او ہڈیاں دے ڈھانچے انساناں دے پے ہوئے نہیں، انہاں مسافرانوں دھوکھے نال میں ایتھے لے آیا ہم، قتل کرن تو بعد انہاں دا مال میں لٹ گدائی، تینوں قتل کر کے تیرے مال تے اسباب تے قبضہ کرنا ہے۔ حضرت زید آکھن لگے مینوں قتل نہ کر، مال گھن چا۔ میری بولی سمجھ آدھی پئی ہے نا؟ اس آخر نہیں، اگر میں تینوں قتل نہ کیتا تو میرا رات بن گئے ساجے سے، ہون تک دا کہنوں پتہ نہیں جو میں کم کرے نہ ہونا، قتل آلا لٹن آلا، قتل پہلے کرے ساں، مال تے قبضہ بعد کرے ساں۔ حضرت زید پریشان کیوں؟ شریعت دے اندر 3 قسم دا قتل حق کے، اس تو علاوہ ہر قتل نہ حق کے۔ نمبر 1، قاتل قتل کرے، مقتول دے وارث معاف نہ کریں، دیت نہ گھنن، چٹی نہ گھنن، اے جے قاتل نو قتل کرنا حق کے، لیکن قانون اساں ہاتھ وچ نہیں گھننا، اسلامی حکومت دا کم ہے۔ ایک ایرا رواج بڑھ گیا سارے معاشرے چ، قتل میں کیتا ہے تو سا میرا پتریر مار سٹے، پتریر سڑیں دے ہو، قتل میں کیتا ہے تو سا میرے چاچے مامے نو مار سٹے، اوہ کیرا قصور ہے؟ اگر کہیں بندے مقتول دے وارث بدلہ لمن واسطے میں نے کے رشتہ دار نو مار سٹے، قاتل میں ہاں جی میں اللہ دے ہاں مجرماں، میری جگہ تے کہ اور بے قصور نو قتل کرنا لا برابر دا میرے اور مجرم تھے۔ مسئلہ سمجھ آ گیا؟ آگو چلا۔ نمبر 2، جیرا بندہ ایمان چھوڑ گیا ہے، عیسائی بن گیا ہے، یہودی بن گیا ہے، ہندو مذہب قبول چکیتا، اس نو 3 جہارا مولد لیتی ونجے، سوچ لے دوبارہ کلمہ پڑھ، دوبارہ ایمان تے اسلام قبول کر، اگر 3 دن دی مہلت تو بعد دوبارہ مسلمان نہ ہوئے، کلمہ نہ پڑھے، اے مرتد دے، اس نو بھی قتل کرنا شریعت دے اندر حق ہے، لیکن اسلامی حکومت کم میں اسا قانون حد وچ نہیں گھرنا۔ تے نمبر 2، شادی شدہ مرد ہوئے، شادی شدہ عورت ہوئے، غلط کم چا کرے نا، تے 4 گواہ گواہی چنے من اسا اکھیاں نالے برا کام تھی دویا وے کھائی، تاڑیاں میڈیاں گواہیاں نہیں، چوکا تے بے کیا تھے فلانے دی دھی بری ہے،
میں بڑے محتاط لفظ بولے میں حیا آندا ہے میں سجیدہ بننا داریاں تے بہ کے آکھا بازار اج بہ کے ہوڑلا تے بہ فلانے دی بیوی بری ہے فلانے دی بھیڑ بری ہے تھی بری ہے اور اس گناہ نو اسا گناہ ہی نہیں سمجھا پرائی تھی بھیڑ دا نا غلط چامنا یہ کوئی معمولی جرم ہے سورت النور 18واں پارا فرمایا والذین یرمون المحصنات ثم لم یاتوا باربعۃ شہداء فاجلدوہم 80 جلدہ یہ حوالہ آیت نمبر 4 جرا بندہ کہہ دی تھی بھیڑ تے بیوی تے تو مت لاوے بری عورتیں اللہ فرمائے 4 گواہ اس بندے تم منگو 4 گواہ پیش کر سنی سنائی آلے نہیں جیرے 4 بندے گواہی دے میں نا وضو کریں تے اللہ دے گھری چاہ کے گواہی دے میں نا اسا اکھیاں نالے برا کم تھی دویا وے کہائی اگر 4 بندے ایسے پیش نہ کر سکے تو مت لاون والا اس ظالم نو 80 کوڑے مارو یہ قرآن ہے یہ انگلی رکھی بیٹھا روچھا دی تھی بھیڑا دے نا چاہدے بیٹھے ہیں 4 گواہ پورے نہیں پیش کر سکا ایک گواہ پیش کی تس 2 پیش کی تن 3 پیش کی تن تومت لے الزام لاؤن والا 4 گواہ پورے نہ پیش کرے فتوی 80 کوڑا دا حقدار ہے سن دے بیٹھے ہو خیال کرے اللہ 80 کوڑے تا لگ گئے ہن معافی بھی دے سے کہ نہیں اللہ فرمائے دے اِلَّا الَّذِينَ تَابُوا مِن بَعْدِ ذَلِكَ وَأَصْلَحُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ یہ حوالہ 80 کوڑے لگن تو بعد اے بندہ اللہ تو معافی منگی اللہ میرے گل غلطی تھی گئی یہی کہہ دی تھی بھیڑ دا نام غلط چایا ہائی تے جہدے تے تومت الزام لایا حس اس نو بھی بن کے راضی کرے معافی چمنگے اللہ ہون فرمایا میں اللہ تو معافی منگی ہس اس بندے تو معافی منگی ہس میں اللہ ایدہ گناہ تا معاف کر چھڑے سان لیکن گوئی بندے دی مردے تم تو نہیں قبول نہ کرے ہٹوان تیری گوئی نے منے دے دکانے لین دینے کاروبار زمین مار ہٹوان یہ قرآن ہے قرآن من اللہ کیرا ساتھی میں رسے سی ان مسئلہ کہہ دی تھی بھیڑ تا غلط نہ چامنا تے ثبوت ہی نہ ہوئے معمولی گناہ ہے کہ بڑا گناہ ہے 4 گواہ گواہی چلے میں نسا اکھیاں نالے برا کم تھی دویا ویکھے ایسا شادی شدہ مرد شادی شدہ عورت ٹویا کھڑ کے گڑا کھود کے انہاں نو ترکل دونی لہا کے پتھرہ دا نشانہ بڑا بڑا کے ختم کر دیتا ونجے ایک قتل بھی شریعت دے اندر حق کے قاتل نو قتل کرنا ہی مرتد نو قتل کرنا دو تے برا کام کروانا شادی شدہ مرد شادی شدہ عورت 4 گواہ دی گواہی تو بعد انہاں نو پتھر مار مار کے قتل کرنا بھی حق انہاں 3 تو علاوہ ہر قتل دنیا وچ نہ حق کے حضرت زید رضی اللہ عنہ کھڑ لگے میں قاتل بھی نہ معاذ اللہ مرتد بھی نہ برا بندہ بھی نہ ڈاکو کھڑا گا میں قتل کرے سانچا حضرت زید فرمائے وقت میری آخری درخواست ہے میں نو 2 رکعت نماز پڑھن دے ڈاکو اکھے نماز شروع کر میں تو نماز دی حالت دی قتل کرے سان آپ صلی اللہ علیہ وسلم فرمائے تو شرم علی ما تموتون او
کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیری حالت بندے دی موت آئیے اسی حالت نال بندے نے جینا تھی کہ اٹھی مڑے قرآن پڑھ دے کلمہ پڑھ دے ذکر اذکار کرے دے موت آئیے نہانے قیامت اللہ قبرہ کھول کے مویا نو جینا کر کے اٹھے سی اس ویلے بندے دی زبان تے قرآن دی تلاوت کلمہ طیبہ اللہ دا نام تے اللہ دا ذکر جاری ہو سی ایک تا امین اچھی نے وے آخ دے کو خرچہ تا نہیں تھی دا تو امین آکھن دے کو پرچے نہیں تھی دا دعا کرو اللہ بری موت تو بچاوے امین آکھو دوستانوں سنے نہ ہونا پہلے بھی بات اندر میں سنا گیا ہے شیر نہ کوئی ریا تے نہ کوئی راسی کے رنگ تے جاری راتی سونے غفلت دے وچ ایویں کر دے ظلم ازاری اچن چیت پروانہ بوسی اتے ہوسی ترت تیاری غلام حیدر لٹے ڈوئے جہانی جہدی چھیکڑ گئی ہے ماری موت ہوئے ساڑھے دادا استاد شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ جیسی اللہ دا قرآن پڑھ دے روح پرواز کر گئی اے آیت ای زبان دے اتے انما امرہو اذا اراد شیئن یقول لہو کن فیکون آیت نمبر 82 سورۃ یاسین اللہ کے کام دا ارادہ کرے اللہ فرمائے دے کن ہو جا اے کن بھی سارے سمجھاون واسطے فرمایا ہے اللہ کن آکھدا نہیں ارادہ کرے دے کم تھی وے دے اے آیت دی تلاوت زبان تے جاری ہے یہ شیخ القرآن رحمت اللہ علیہ فوت ہوئے میرے سامنے 26 پارہ رب العالمین دا قرآن پاک میں کھولا ہوئے شیخ المشائخ رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ دی موت آئی زبان تے قرآن پاک دی جاری آئی اے آیت نمبر 37 سورۃ حامیم الجاسیہ میرے سامنے 25 پارہ حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ پڑھ دے بیان وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ آسمان دی اور زمین دی ساری بڑائی تے بڑائی دا مالک صرف اللہ ہے سارے دادا استاد شیخ التفسیر والحدیث حضرت مولانا عبدالغنی جاجری رحمت اللہ علیہ رحیم یار خان والے سجدے دی حالت دی موت آئی آج کل موتن شرابہ پیتیاں تے موت آ گئی ایکسیڈنٹ ہوئے گنی گانے چل دے پین بندے کپے ٹوکے پین گانے سن دے موت آ گئی فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمہ والحقنی بالصالحین سورت یوسف 13واں پارہ تے آیت نمبر 101 دوستانوں سناون لگا یہ حوالہ قرآن پاک دا میں کھولا ہوئے ہے حضرت شیخ جاجری رحمت اللہ علیہ دی زبان تے قرآن دی آیت آئی آسمان زمین بغیر نمونے دے پیدا کرن والا اللہ دنیا آخرت وچوں تو میرے کم بنا بنا لے اللہ میں نو موت دے میں مسلمان ہون دی حالت تے موت تو بعد میں نو اعلیٰ درجے دے نیک بندہ نال ملا چھوڑ ان تا دعا کرو اللہ اچھی موت عطا کرے اللہ کلمے علی موت ایمان علی موت عطا کرے ڈاکو نے تلوار چاہیے حضرت زید نماز شروع کی تھی اللہ اکبر فرمائن میں نو کچھ بھی یاد نہیں آیا ظالم جو کھلوتا ہی تلوار لے کے یہ لفظ میں نو یاد ہے یا ارحم الراحمین بس سارے مہربانہ تو اللہ مہربان اللہ تو ڈاکو وار کرن لگے انہا یا ارحم الراحمین پڑے آواز یہ لا تقتل ہو حضرت
حسین نو قتل نہ کرے. اے کون ہے آواز دے مڑا؟ ڈاکو حیران ہو گیا. آس پاس دیکھے کوئی بندہ نہیں. مطمئن تھے کہ انہیں کوئی وہم ہو سی. روچی وار تلوار چاہ کے مرن لگے. حضرت زید کی زبانی جو نکلے یا ارحم الراحمین. اے قرآن دے کوثر جو پانی پیمنا آؤ کھا گئیے. اللہ کریم محکلہ پہ مرے دن, آوازہ پہ مرے دن, پکار پہ کرے دن. وقت روچی وار آواز یہ قتل نہ کرے. ڈاکو حیران ہے کون ہے؟ آس پاس دیکھیں کوئی بھی نہیں. انہیں کو خیال ہونا ہے. تریچی وار تلوار نوار کرن لگے. حضرت زید اکھے یا ارحم الراحمین. وقت آواز تریچی وار قتل نہ کرے. یکدم گھوڑے تے سوار ہو کے ایک بندہ گھوڑے نو توڑے دوئے آگئے. آکے وار کی تے ڈاکو دے سر کٹی کے دور ون ڈٹھیں. جسم پھڑکن لگی اس خون دے فوارے ڈاکو دے جاری ہو گئے. حضرت زید حیران ہو کے پوچھ دینا گھوڑے تے چڑھ کی آمن والیا, اس ڈاکو نو قتل کن والیا, اے دس منن تا تو کونے؟ گھوڑ سوار جواب دیتے انا ملک من السماء السابع. میں 7ویں آسمان دا فرشتہ, میں نو اللہ بھیجے. جس ویلے تے آنکھے یا ارحم الراحمین, میں 7ویں آسمان تے ہم. اللہ فرمائے جلدی پہنچ. میں اتو آواز دیتی ہے قتل نہ کریں. اللہ 7ویں آسمان تو میری آواز ڈاکو دے کرنا دے پہنچا چھوڑیے. اچھتا دے سوچا اللہ کر سکتے ہیں؟ سارے نہیں پہ بولیں دے شک ہے تو اللہ کر سکتے ہیں. او ہزاروں سالہ دفعہ 3500 تکونوں میں سنائے سال بڑھ دن 7 آسمان اللہ آواز پچھا رہی تھی. قادر تو ساڑھوچی وار اللہ نو آواز ماریے. میں پہلے آسمان تے پہنچایا. متھو میں آواز دیتی قتل نہ کرے. اللہ ڈاکو نو سنا دیتی. تو ستری جیوار اللہ کریم دی سر سور کی دیئے یا ارحم الراحمین. میں زمین تے پہنچایا ہم. میں اتھو آواز دیتی ہے قتل نہ کرے. اللہ کریم نے میری آواز ڈاکو نو سنا دیتی ہے. اس مشکل وچ, اس پریشانی تے دکھ وچ اللہ دی خالص پکار کرنا توڑا کم ہے. 7ویں آسمان تمہیں فرشتے نو بھیج کے بڑی مشکل دے پریشانی نو حل کرنا اللہ کریم دا کم ہے. اے قرآن دے کوثر جو پانی پیمنا. جرے بندے قرآن دے کوثر اللہ پانی پیتا ہے, عقیدہ دے نظریہ دے ایمان و یقین قرآن والا بڑھایا ہے, اس نو دن قیامت دے ہو دے کوثر دے جامی نصیب ہو سی. انہا آتینا کل کوثر. اے دنیا دا کوثر قرآن ہے. اگلا جملہ دل دی تختیہ دے دوستان لکھنے, دروازے دل دے کھولو. قرآن کوئی بھی نہیں مٹا سکتا. یہ اللہ کریم دا کلام ہے, کلام نفسی اللہ کریم دی صفات ہے. قرآن پانو کوئی بھی نہیں مٹا سکتا. قرآن ہمیشہ ہمیشہ راسی. قرآن پاک وچ آمنہ دلال دا ذکر بھی ہمیشہ ہمیشہ نال تھیندا راسی. قرآن نو کون مٹا سکتا ہے؟ قرآن راسی, حضور دا ذکر ہی نال نال قرآن ہی تھیندا راسی. نمونہ سنائے اے میرے سامنے رب قرآن کا ہمیشہ رامنا ہے. اللہ جو محافظ ہے. 14واں پارہ پہلا صفحہ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. آیت نمبر 9 پہلا صفحہ 14واں پارہ. اس قرآن پاک نصیحت نو تھوڑا تھوڑا نازل کرنے والا بھی میں اللہ. اس قرآن پاک دی پہرے دیمن والا, حفاظت کرنے والا پہرے دار بھی میں اللہ. قرآن کا ہمیشہ راسی. دنیا وچ بھی قیامت وچ بھی جنت جی قرآن پڑھی دا راسی. اللہ کریم نے قرآن پڑھن والے نو فرمایا اقرا ورتقِ ورتل کما کنت ترتل فی الدنیا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. قرآن پڑھن والا قرآن
تے جنت دے درجہ تے چڑھدا جا تے جنت دے درجے کوئی سانے دنیا لیاں پوڑیاں دے سیڑیاں تا نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جنت دے دو درجہ دے درمیان 100 سال دا سفر ہونے قرآن پاک پڑھن والا جتھا تیری تلاوت مکڑیے اتھا تینو جنت دے اندر مقام تے ٹھکانہ نصیب تھی بڑے دنیا وچ بھی قیامت وچ بھی جنت وچ بھی قرآن پاک دی تلاوت تھی دی رسی آپ صلی اللہ علیہ وسلم دا ذکر بھی نال تھی دا رسی دشمن آتے نا کہ نا نشان مٹ بجنا ہے سبق بھول گیا ہے تو سانتا مولا شاہ گئے فرض کفایہ ادا کیتے دوست بولے سنتا میری تسلی دی میرا سفر تو ویکھو کتھا میاں علی کتھے میری علی کتھے تیری سنا ویکھو تو ہی میرا سفر میں کتنا سفر کری توری خدمت جائیں جواب جاندار دیو میں خوش تھی ماں توری واسے دعا کرا قرآن ہمیشہ راسی قرآن نو کوئی مٹا سکتے بات قرآنی حضور سائندہ ذکر ہی ہے دشمنات ہے نا نشان مٹوے سی پوتر نہیں رہے اللہ فرمائے اے قرآن کوثر دنیا دا کوثر ہمیشہ راسی قرآن حضور دا ذکر بھی ہمیشہ نال تھیدہ راسی نمونہ تو نہ سنا ہوا اے میرے سامنے رب العالمین دا قرآن تے سورت دنا سورت البلد بڑے حوالے میں سورت دنا سورت البلد اللہ فرما دے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اے پہلی دو آیات میں اللہ نو مکہ شریف دی قسم ہے اللہ دے مکہ شریف دی قسم کیوں چاہیے اتنا خانہ کعبہ ہے اتنا زمزم دا چشمائے مقام ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان والا پتھرے اللہ کریم اتنا صفا پہاڑی ہے مروہ پہاڑی ہے منات مصلفہ رفات میدان ہنا غار سورے غار ہرائے جبل رحمت جبل نورے اللہ فرمے دے نہیں اے شیعہ تا میرے محبوب تو پہلے بھی مکہ شریف جہان پیاں پتہ نہیں میری بولی سمجھ آئیے کہ نہیں اے شیعہ تا پہلے ہن پیاں آج کیوں قسمہ چاہیم فرمایا وان تحلم بهذا البلد سبحان اللہ اچیا کھڑوا سے تیار روے حضور دی شانہ دی پہینے اس واسطے قسمہ نا چاہدہ جو کعبہ ہے زمزم دا چشمہ ہے صفا پہاڑی ہے مروہ پہاڑی ہے جبل نور ہے جبل رحمت غار سور تے غار ہرائے عرفات مصطلفہ بنائے قسمہ تام مکہ شریف دیا میں اللہ چاون لگا انت حلم بهذا البلد مکہ دی پتھریلی زمین نال میرے محبوب دے قدم جو لگ گئے سبحان اللہ وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر امام الانبیاء ہو کر شفیع المذنبی ہو کر قدم بوسی کی دولت مل گئی تھی چند ذروں کو قدم بوسی کی دولت مل گئی تھی چند ذروں کو ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبی ہو کر کون حضور دا ذکر مٹا سکتے اے میرے سامنے رب العالمین دا قرآن تے 29واں پارا فرمایا یا ایوہ المزمل حوالہ اگلی سورت یا ایوہ المدبسر آپ صلی اللہ علیہ وسلم چادر ولیٹیے اللہ نے چادر ذکر و قرآن دا حصہ جو بنایا ہے آپ نے کمبل اوڑا ہے اللہ نے کمبل دا ذکر قرآن پاک دا حصہ جو بنایا ہے قرآن پاک ہمیشہ پڑی دا رسی آپ دی چادر تھے آپ دے کمبل دا ذکر بھی نال تھی دا رسی کون مٹا سکتے ہیں بڑے حوالے میں اے میرے سامنے دوجھا پارا سورت دنا سورت البقرہ فرمایا قد نرا تقلب وجہ کا فی السماء انگلی رکھی بیٹھا
آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے دا ذکر قرآن یکدم مقام یاد آیا ہے. تھوڑا آواز اونچا کرو، ایکو تھوڑی کھولو. اللہ اکبر. یکدم آپ صلی اللہ علیہ وسلم دے کول دشمن آ گئے. آمنہ دے لال سے سوالہ دے جواب دے ہو. او کیرے نوجوان انجرے کئی سو سال خاری ستے رہے. او کیرا بادشاہ یہ مشرق مغرب شمال جنوب دا چکر لایا. لمہ ابھا سڑے دے ہو بڑھا ابھار لمہ ابھا. او کون بادشاہ تے رو دی حقیقت کیا ہے؟ اے مکے والے مخالفہ نے 3 سوال مدینہ شریف دے یہودیاں تو سکھے ان. جواب لے آپ نے فرمایا میں کل جواب دے ساں. اللہ دی شان انشاءاللہ کھڑا بھول گیا. انسان جو ہویا اچھا ہی غلط ہے سوچا دیکھا پکے ایماندار کون ہے اچھا جواب دے سن. اللہ کیڑے ویلے بھول دے میری بولی نہیں سمجھ. اللہ کیڑے ویلے بھول دے. قرآن پاک دے الفاظ سورت دنا سورت طہا دے 16واں پارا فرمایا لا یزل ربی ولا ینسا. اے آیت نمبر 52 سورت طہا دے 16واں پارا. اللہ بھولن تو پاکے. اور اگلا جملہ ہی سنائی منیا تیرا عالم الغیب ہوئے بھولتا نہیں ہوگا تے جیرا بھول منجے عالم الغیب نہیں ہوگا. انشاءاللہ کھڑا بھول گئے. دوسری مار آگے مخالفی جواب دے سو اور جواب تا تان سے نہ اتو جواب آوے ہاں. اللہ دساویا تا پتہ لگیا. کل لگائے اگلی دیوارہ 18 دیوارہ گزر گئیاں. بعد روایتاں وچ 15 دن بعد 40 دیوارہ گزر گئیاں. مکہ شریف دے وچ ایک عورت ہی بڑی مکار زنانی یعنی زنانی عورت زنانی ہائی بڑی عورتوں دا مکر. توبہ توبہ توبہ. گل تو میں نو یاد آ گئی ہے تے ٹائم ہی نہ دے کہ ہن سناواں. سناؤ جی سناواں. اگلی گل نہ کرے جو بھئی گھر وائن تو سناونی ہے یہ نہ کرے. گل انجے میں نو یاد آ گئی ہے پہلے ذہن جی کون آئی. عورتوں دا مکر. توبہ توبہ. زنانی آکھا عورت خامد نو بھئی عورتوں دے بڑے مکر اسا کٹی تو چلا آکا گئی عورتوں دے مکر اسا کو مرد گھٹ ہیں. اسا کہا اچھا بس میں مکر کراں کے کر. خیر ریتلا علاقہ ہے اس کے کیتے بہی مچھی گھن کے نا یہ بچھی پانی آلی وانی کے ریت جی پور رہی ہے ٹبے. سویرے ملک صاحب ہونا گئے حل چلا من تے زمیندارہ دی آتا دھنے پچھو گھر لے لسی دیوا بھیجے لن تے مکھن دے بھیجا تے میں روٹی اتھائیں کھا سن. اس جو حل چلا ہے وچو مچھی نکل رہی. اس گھر دے بھیجی آندے ویندے بندے نو میں گھر دی وے گھر والی نو آکھا کہ مچھی پکا رکھے دی روٹی نہیں بھیجنی میں اتھائیں آکھا سن. خیر اس مچھی بھی بڑائی چاہتے دال ہی پکائی چاہ. ملک صاحب جو ہیں تے اسے کو دال چاہ رکھی. اس کہا میں تو مچھی بھیجی ہے. مچھی کتھو گر دیا بھی کہ ریت ہی جو نکلی ہے. اس کہا پاگل ہے ریت جو مچھیاں ہوں ہیں مچھی پانی چون دی ہے. اس چاہیا سوٹا تے لگا مارا نے اس حال دوائی ہوتی اوے پاگل تھی گیا نے جھلا سڑے نے کملہ ماشاءاللہ. ملک صاحب کملہ تھی گیا نے محلے نے کٹھے ہو گئے. خیر ہو گئے کیوں مرے نے کہ مچھی میں بھیجی ہے پکے دی نہیں کیوں نہیں پکائی. زنانی آکھا پچھو تو صحیح کتھوں مل لی ہے. ملے صاحب آگا ریت ہی چاہیے. محلے نے کہا واقعی کملہ تھی گا. زنانی کہا خدا دا نائن اس نے بدھوا چار پائی دے مرے دے میں نو کھا دے انہا رسی نال کے بدھا میں تینوں کو دم درود کروے دے کہ سیانے بول کملہ تھی گئے. محلے آلے جو گئے تو ملک صاحب ہونا دور بدھے گئے بیچارے منجھے نال رسی. زنانی مچھی چکڑیے کھاون لگ گئی ہے. اس بٹن جگتی
مچھی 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 محلے لے آگئے قبلہ ہے کیا ہوگی کہ مچھی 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 زنانی آگے کتوں ملی ہے ملک صاحب آکو ریت ہی جائے انہاں کا واقعی کملہ تھی گئے بدھا رہا سانو کھانا کھاؤں دے ہو 4-5 سمیت لے میں نے دم کھراؤں محلے لے گئے تے وقت زنانی مچھی چکٹی کھاؤں لگی اس وقت حال دوائی کھتی اس آگا تینو آکھا نم عورتوں دے مکر نامے منے دا نا ہون بدھا پہ اس کا خدا دا نائی میں من گیا بھئی زنانیاں دے مکر دا مقابلہ سا نہیں کر سکتا اس محلے رو سجا بھئی ہون فی الحال ملک صاحب دا دورہ ختم ہو گئے دورہ لگا ہون انہوں بہربانی کرو چھڑاؤ وقت انہا رسیاں کھولیاں ملک صاحب من گیا زنانیاں دا مکر زندہ باد عورت ہی بڑی مکار مکے آنکھن لگی وَدَّا محمد ربہو لفظ ان کتابہ آم صلی اللہ علیہ وسلم اللہ چھوڑ دیتا ہے اللہ نراز تھی گیا کیوں سانو جواب نہیں سنے دا عورت دی گل زنانی دی گل سن کے سارے دشمنہ کھڑ لگے آم صلی اللہ علیہ وسلم دے اللہ نراز تھی گیا ہر بندے دی زبان تھی یہ لفظ وَدَّا محمد ربہو صلی اللہ علیہ وسلم 18 دنہ تو بعد اللہ جواب ہی نازل کیتا تے نال اللہ کریم نے فرمایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ یہ آیت نمبر 23 سورۃ القام دے 15واں پارا میرے محبوب امتحان تائے انشاءاللہ کھڑا بھول گیا وے جیرا بھی کام کرنا وے آمن والی کل اگلی دیوار ہفتے بعد مہینے بعد انشاءاللہ ضرور نالا کھا کرو تے دشمنہ دے پین اللہ نراز سی گئے اللہ انہوں چھوڑ دیتے اللہ فرمایا وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا یہ میرے سامنے سورۃ الضحا کھلی ہوئی ہے پہلی دو آیات رہے وَالضُّحَا میں اللہ کریم نو دن دی روشنی دی قسمے اس دن دی اشاکر صاحب نہیں دی روشنی دی قسمے واللیل اور کرے خور اللہ واسے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جرہ بندہ قرآن پاک ایک مقام سمجھ لوے اللہ اس نے 1000 رکعت نفلیاں دا ثواب عطا کرے دے حضور صحیح فرمائے جرہ ڈوچے نو قرآن سمجھامن واسطے جاوے اللہ قرآن سمجھامن واسطے جامن والے نو 100 رکعت نفلیاں دا ثواب عطا کرے دے میں گناہگار چاہنا میں نوی ثواب ملے تو نوی ثواب نصیب ہوئے غور کرے دے مقام سمجھنا ہے میں اللہ نو نہیں دی روشنی دی قسمے رات دی سیائی تے طریقی دی قسمے ما ودا کر ربک وما کلا توڑے رب نے تو انہوں چھوڑا بھی نہیں توڑے تے میرے محبوب نراز بھی نہیں کیا کیا مطلب ہے جیویں نہیں تو روشنی جدا نہیں ہو سکتی رات تو سیائی تے طریقی جدا نہیں ہو سکتی میں رب بھی توڑے تو جدا نہ ہو سکتا اگلا جملہ سنے وَالضُّحَا میں لنو اپنے محبوب دے سونے چہرے دی قسمے وَاللَّيْلِ إِذَا سَجَا میں نو اپنے حبیب دی سونی کالی زلف دی قسمے اے جے سونے چہرے والا اے جی سونیا زلف والا محبوب چھوڑن دے کامل نہیں جہنے حسن و جمال دے تذکرے اللہ دے قرآن پاکی جو میں دا ذکر کون مٹا سکدے دشمن آکھن لگے نام و نشان مٹ وجڑے فرمایا آتینا کر کوثر جہنے حق مبارکی جو ہو دے کوثر دا جام پیمن والے امت اتنے بندے ہوئے ادھا نا نشان کون مٹا سکدے تے جنو قرآن کوثر علی نعمت ملی ہوئے ادھا نام و نشان کوئی بھی نہیں مٹا سکدا ایک آیت بیان ہو گئی دوسری ادھار رہ گئی تیسری بھی ادھار ربنا